جینے قبر حسین پہ رو مل مصیب لایا میں شام دی قید نبھایا رات رکھ کے قبر حسین پہ رو مل مصیب لایا میں شام دی قید نبھایا رات رکھ کے قبر حسین پہ قبر حسین تے رو مل مصیب لایا میں شام دی قید نبھایا رکھ کے قبر حسین تے رو مل مصیب لایا میں شام دی قید نبھایا اور رسیا سینیا تے لکھوایا رکھ کے قبر حسین اتے اور رسیا دے زخم گوئی دے سن رسیا دے زخم گوئی دے سن او تاریخ حسین دے قتل دی میں نگ سینیا تے لکھوایا رکھ کے قبر حسین اتے اور رسیا سینیا تے لکھوایا رکھ کے قبر حسین تے رو مل مصیب لایا میں شام دی قید نبھایا رکھ کے قبر حسین تے رکھ کے قبر